بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم وصل علیہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی فہما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ سب کہو صلی اللہ اونچی آواز نال ذرا پڑھو صلی اللہ علیہ وسلم۔ سردی بے شک ہے ٹھنڈ دا موسم حالی ہے وے، لیکن اینی ٹھنڈ نہیں کہ جننے تسی ٹھنڈے ہو کے بیٹھے ہو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے بڑے ہی پیارے بھائی
حضرت مولانا قاری اعظم طارق صاحب، انہوں نے ماشاءاللہ بڑے جامع الفاظ بیان فرمائے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت اور پیار دا یہ بھی ایک انداز ہے کہ جدوں نبی پاک دا نام آئے تے کوئی زبان چپ نہ رہے۔ جدوں آپ دا نام آئے تے کی کہنا ہے؟ سارے بولو کی کہنا ہے؟ صلی اللہ علیہ وسلم۔ تو آئیے غور فرمانا، اج اس دنیا دے اندر ہر انسان، ہر بندہ کوئی نیکی دا کام کردا ہے۔ مثال دے طور تے اسی نماز پڑھنے ہاں، ساڑے دل دے اندر یہ بات ہے کہ ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے اور اللہ ساڈے نال محبت کرے۔ توجہ میری طرف کرنا، انشاءاللہ زیادہ دیر میں تانوں ازمائش وچ نہیں پاواں گا، چند منٹ انشاءاللہ میں گفتگو کراں گا۔ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اچھی آمین کہہ لو۔ تو انشاءاللہ جلدی میں بات نو اپنی نو ختم کرن دی کوشش کراں گا۔ چند باتاں کرنیاں نے تواڈے نال، توجہ کرنا۔ میرے استاد محترم فضیلت الشیخ محترم جناب قاری عبدالرشید ثاقب صاحب میرے استاد محترم نے، انہاں دا حکم اور انہاں دا آرڈر سی، تو انہاں دے حکم دے نال تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملیا۔ اسٹیج تے الحمدللہ کثیر تعداد اندر علماء کرام تشریف فرما نے، جتھوں جتھوں بھی میرے دوست احباب علماء تشریف لے آئے نے، اللہ انہاں دا آنا قبول فرمائے، اور تواڈا تشریف لے آنا بھی اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور اللہ پاک ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ تو بات میں کر رہے ہیں، توجہ کرنا میری طرف، بات میں کر رہے ہیں کہ اسی نماز پڑھنے ہیں، ساڈے دل دے اندر یہی بات ہے اور یہی ہونی چاہیے کہ ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے اور اللہ ساڈے نال محبت کرے۔ اللہ دی محبت واسطے اسی سردی دا موسم بھی برداشت کرنے ہیں، ٹھنڈے پانی نال وضو کرنے ہیں، یہ بھی ٹھنڈا پانی بھی برداشت کرنے ہیں، صرف دل دے اندر یہی تڑپ تے تمنا ہے کہ اللہ ساڈے تے راضی ہو جائے اور اللہ ساڈے نال محبت کرے۔ رمضان دا مہینہ آ رہا ہے، رمضان دے روزے رکھنے ہیں اس واسطے کہ اللہ ساڈے تے راضی ہو جائے اور اللہ ساڈے نال، بولو یار، اللہ ساڈے نال، گج کے بولو، اللہ ساڈے نال محبت کرے، پیار کرے۔ آج اگر کوئی انسان، کوئی بندہ صدقہ خیرات کردا ہے اس واسطے کہ اللہ ساڈے تے راضی ہو جائے اور اللہ ساڈے نال محبت کرے، یہ ہر بندے نو پتہ ہے، ہر بندہ یہ جاندا ہے کہ اللہ دی محبت مل گئی تے دنیا بھی بہتر بن جائے گی، اللہ آخرت نو بھی بیڑا پار فرما دیں گے۔ ایک طریقہ اللہ پاک نے نا بیان فرمایا ہے، لوگو تسی چاہندے ہو اللہ دی محبت مل جائے، اللہ دا پیار مل جائے، تو تانوں طریقہ ایک میں دسنا وا۔ اللہ فرماندے نے فَاتَّبِعُونِی، تسی میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیروی کر لو، یا انج سمجھ لو سادے لفظہ دے اندر، تسی میرے محبوب نال پیار کرو، تسی میرے محبوب نال محبت کر لو، میں عرش والا رب تواڈے نال محبت کراں گا، میں اللہ تواڈے نال پیار کراں گا۔ تو آئیے غور فرمانا، محبت رسول دے حوالے دے نال ہی انشاءاللہ میں کچھ چند گزارشات کرنا چاہاں گا۔ اللہ مینوں قرآن و حدیث دے مطابق بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سن سنا کے اللہ سانو سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ اے ساؤنڈ والے ساتھی اگر کول ہے نے اپنے ساؤنڈ دے دی آواز نو ذرا تھوڑا جا سیٹ کرو، اینو ٹھیک کرو، کچھ چار گلاں میں قرآن حدیث دیاں کر سکاں، آواز ٹھیک نہیں ہے، پھٹن ڈئی ہے، یہ دی بیس بند کر دے تے سادہ آواز جڑی نا تھوڑی جی بریک کر کے ٹربل کھول دیو تاکہ میں کچھ چار گلاں کر لاں۔ ہے نے تے کوئی ساتھی
ਇਹਨੂੰ ਜ਼ਰਾ ਬਿਹਤਰ ਕਰੋ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਜਜ਼ਾਏ ਖੈਰ ਦੇ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਬਰਕਤ ਦੇ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਸੌਣ ਦੇ ਅੰਦਰ ਮਜ਼ੀਦ ਬਰਕਤਾਂ ਫਰਮਾਏ। ਇਹ ਜਿਹੜੀ ਡਬਲਿੰਗ ਹੈ ਨਾ, ਮੇਰੇ ਜਾਣ ਤੋਂ ਹਫ਼ਤਾ ਬਾਅਦ ਵੀ ਜਿਹੜੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਕਰਨੀ ਪੈਂਦੀ ਰਹੇ, ਉਹ ਬੰਦ ਕਰ ਦਿਓ। ਸਾਦਾ ਆਵਾਜ਼ ਤੇ ਖੋਲ ਦਿਓ ਆਵਾਜ਼ ਨੂੰ ਥੋੜਾ ਜਿਹਾ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਜਜ਼ਾਏ ਖੈਰ ਅਤਾ ਫਰਮਾਏ। آئیے غور فرمانا، توجہ کرنا، میریاں تمہیدی باتاں وال ذرا غور کرنا۔ میرا انشاءاللہ موضوع تو انہوں میری تمہید دے اندر ہی سمجھ آ جائے گا۔ ہون انسان اگر کسی نال کوئی محبت کردہ ہے، پیار کردہ ہے، او دے اندر کچھ خوبیاں دیکھ کے او دے نال محبت کردہ ہے۔ مین سرے فرشت 3 خوبیاں دیکھیاں جاندیاں نے، کنیاں بولو، کنیاں 3۔ نمبر 1، پہلی خوبی محبت کرنے والا اپنے محبوب دے اندر ویندہ ہے کہ ایدہ حسن کس طرح دا ہے، حسن دا کس طرح دا ہے، سونا ہے یا نہیں۔ نمبر 2، او دا اخلاق دیکھ دا ہے، ایدہ اخلاق کس طرح دا ہے۔ نمبر 3، او دا کردار دیکھ دا ہے، جس محلے جس گلی دے اندر اے زندگی گزار رہے ہے، او دے اندر جناب ایدہ کردار کیے۔ آئیے غور فرمانا، اے ہر تینوں خوبیاں میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اندر موجود نے۔ تینوں بیک وقت میرے پاک پیغمبر دے اندر تینوں اے خوبیاں نظر آن گیاں۔ تے کتھوں پتہ چلے گا؟ اللہ دے قرآن تو۔ آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کرنا۔ رب ذوالجلال نے اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا زبان نبوت تو اعلان فرما دیو۔ آئیے میرے محبوب پیغمبر دے حسن نو اگر غور نال پڑھیے دیکھیے تے میرے پاک پیغمبر دا حسن ساری کائنات دے اندروں میرے پاک پیغمبر سونے نظر آن گئے۔ کیوں؟ میرے پاک پیغمبر دے حسن دا تذکرہ کوئی عام بندہ نہیں کر رہا، رب دا قرآن کر رہا ہے۔ اللہ فرماندے نے فرمایا، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا، اچھی گلو، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ رب کائنات فرماندے نے، اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی، سونیا تو انو اسا حسین و جمیل بنایا ہے، اور کس طرح دا سونا تے حسن تے جمال عطا فرمایا ہے۔ فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اسا تو انو سراج منیر بنا کے دنیا تے پیجے آئے، اور کیسا حسن میرے پاک پیغمبر علیہ السلام نو رب نے عطا فرمایا ہے۔ ایک اہل دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، فرماندے نے، آنو تے شانو سونا سارے جہانو سونا، آنو تے شانو سونا سارے جہانو سونا، سمسام تو سن لے آکے اے نغمہ حضور دائے، سب سونے نالو سونا چہرہ حضور دائے۔ اور فرماندے نے، تاہا دے تاج والا آقا مراج والا، تاہا دے تاج والا آقا مراج والا، تھا تھا مہکاوے خوشبوان پسینہ حضور دائے۔ اور فرماندے نے، دنداں دیاں چمکاں دیکھو، چہرے دیاں دمکاں دیکھو،
اچھی کہہ لو دنداں دیاں چمکاں دیکھو چہرے دیاں دمکاں دیکھو چان شرماوے تک کے چہرہ حضور دائے کتے میرے پاک پیغمبر دے حسن دے بارے رب ذوالجلال نے اعلان فرمایا ہے اللہ فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ اچھی کہہ لو فرمایا والضحیٰ واللیل اذا سجائے ما ودعک ربک وما قلائے وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی کہتے اللہ پاک نے میرے پاک پیغمبر دے حسن تے چہرے دے بارے رب ذوالجلال نے اعلان فرمایا ہے اللہ فرمان دے نے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا پتہ چلیا میرے پاک پیغمبر حسن دے اعتبار نال میرے پاک پیغمبر سب تو سونے بن کے آئے نے بلکہ آئیے میرا عقیدہ نوٹ کیجئے میرے مسلک دا عقیدہ نوٹ کیجئے میرے پاک پیغمبر جیسا سونا ہے آج تک اس کائنات تے آیا نہیں تے قیامت تک آنا بھی آج تک آیا نہیں قیامت تک آنا نہیں پتہ چلیا اگر حسن دیکھیا جائے میرے پاک پیغمبر جیسا سونا اس کائنات دے اندر کوئی نہیں آیا ہے تے اخلاق دیواری آئی نہ ہے رب دے قرآن نے اعلان فرمایا ہے اللہ فرمان دے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ میرے پاک پیغمبر دا اخلاق بھی سب تو اعلیٰ ہے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے پاک پیغمبر دے اخلاق دیواری آئی رب دے قرآن نے اعلان فرمایا ہے یعنی کہ میرے پاک پیغمبر جیسا پیارے اخلاق والا اس کائنات دے اندر کوئی نہیں آیا ہے میرے پاک پیغمبر دے کردار دیواری آئی رب دا قرآن بول دے اللہ فرمان دے نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فی رسول اللہ اسوۃ حسنہ میرے پیغمبر دی زندگی میرے تیرے واسطے اسوہ حسنہ ہے یعنی کہ میرے پاک پیغمبر حسن دے لحاظ نال بھی سب تو اعلیٰ ہے اخلاق دے لحاظ نال بھی سب تو اعلیٰ ہے کردار دے لحاظ نال بھی سب تو اعلیٰ ہے پھر میرا تیرا حق بندہ ہے سانو محبت کرنی چاہی دیئے تے
آمینہ دے لال محمد مصطفیٰ نالی کرنی چاہی دی ہے۔ اچھا اے تے پتہ چل گیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اندر اے ساریاں خوبیاں موجود نے۔ نبی پاک نال محبت کرن دا میرا تیرا حق بندا ہے، بلکہ میرے تیرے ایمان دا حصہ ہے کہ سب تو زیادہ محبت تے پیار کیتا جائے آمینہ دے لال محمد مصطفیٰ نال کیتا جائے صلی اللہ علیہ وسلم۔ اچھا ہن کننا گم پیار کرانگے، کس حد تک ساڑی محبت ہوئے گی آمینہ دے لال نال تے قابل قبول ہوئے گی؟ رب کائنات نے میرے پاک پیغمبر دے نال محبت دا انداز بھی بیان فرمایا ہے، محبت دا تقاضا بھی بیان فرما دیتا ہے۔ آئیے اللہ دے قرآن دے الفاظ تے غور کرنا۔ رب ذوالجلال فرمان دینے، اللہ فرمان دینے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا زبان نبوت تو اعلان فرما دے ہوئے۔ اللہ فرمان دینے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموہا و تجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ رب ذوالجلال فرمان دینے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں کل ان کان آباؤکم و ابناؤکم، ایک پاسے تو آڈے ماں باپ ہون، ایک پاسے جناب تو آڈی اولاد بیٹے تے بیٹیاں ہون، و ازواجکم ایک پاسے تو آڈیاں بیویاں ہون، ایک پاسے تو آڈی برادری رشتہ دار قبیلہ ہوئے، ایک پاسے تو آڈا مالو منال ہوئے، ایک دوجہ پاسے آمینہ دا لال ہوئے۔ اینا ساریاں چیزاں نالوں زیادہ ہے تسا محبت کرنی ہے تے آمینہ دے لال نال کرنی ہے۔ ویکھے آجے کی دے اینا چیزاں نال زیادہ محبت نہ کر بیٹھے آجے، مقابلے تے ماں باپ آگے آئے، اپنے ماں باپ نو چھوڑ دیو، محبت آمینہ دے لال نال کر کے دکھانی ہے۔ پھر واقعی میرے تے تیرے پاک پیغمبر امام الانبیاء محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے میرے پاک پیغمبر دے جان اشارہ نے ان آیات دی تفسیر بن کے دکھایا ہے، ان آیات دی عملی تفسیر بن کے دکھایا ہے۔ اللہ اللہ ایک میرے پاک پیغمبر دا جان اشارے، میرے پاک پیغمبر دا دیوانہ تے پروانہ ہے۔ حالے میرے نبی نال اے دی ملاقات نہیں ہوئی، حالے انہیں نبی پاک دی زیارت نہیں کی تھی، اے چل دیاں چلان دیاں اے دے تک نبی پاک دی دعوت پہنچی ہے، اور میرے پیغمبر دی دعوت کی ہے لا الہ، گاج کے بولو لا الہ الا اللہ۔ اے دعوت دے تک پہنچیے، اپنے چاچے دے کول زندگی دے لمحات گزار دینے پہ انجنہ ایک دن اپنے چاچے دے سامنے کھڑے ہو گئے، کہنے لگے چاچا میں تیرا بڑی دیر انتظار کیتا ہے، میں تینو بڑی دیر اڈی کیا ہے کہ شاید تیری مقدر تے تیری قسمت دے اندر اسلام دی دولت ہو جائے، ایمان دی دولت ہو جائے۔ چاچا میں نو انج لگ جی میں تیری مقدر اندر اسلام دی دولت نہیں، تیرے مقدر اندر ایمان نہیں، تے چاچا گال سن ہاں میں تے آمینہ دے لال دا خادم تے غلام بن کے جا رہا ہاں، میں پاک پیغمبر دا کلمہ پڑھن واسطے جا رہا ہاں، میں آپ دے دل دے اندر آمینہ دے لال دی محبت نو سما بیٹھا ہاں تے داخل کر بیٹھا۔ چاچے نے تصویر دا دوسرا رخ دکھایا، اوے عبدالعزیٰ پاگل ہوئے ہیں، اب ویندہ
نہیں ہو تیرے اگے پیچھے نوکر چاکر پھر رہے نے اے بھیڈاں تے بکریاں تے ریوڑ چر رہے نے اے سارا کچھ تیرا ہے اگر ادھر جائیں گا سارا کچھ کھو لواں گا میں تینوں اپنی جائیداد وچوں بالکل آگ کر دیاں گا تکے مارتے کٹ دیواں گا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دی شمع تلونڈی والیو اس دیوانے پروانے دے دل اندر جل چکی ہے کہن لگا چاچا ہن میں کائنات دی ہر چیز نو چھڑ سکنا وائے چاچا ہن میں نہیں چھڑ سکدا تے محمد مصطفیٰ نو نہیں چھڑ سکدا صلی اللہ علیہ وسلم تے چاچا کہن لگا اوے عبدالعزا جا پھر میرے گھروں نکل جائے این جناب عبدالعزا تو چل پیندے نے پاک پیغمبر دی محبت اندر نہ مال دی پرواہ کیتی ہے نہ اپنے بیوی بچیاں دی پرواہ کیتی ہے نہ جناب اینے کوٹھیاں تے اینے محلات دی پرواہ کیتی ہے انج تھوڑا جا دور دروازے دے قریب پہنچے پیچھو چاچے نے آواز ماری اوے عبدالعزا گل سن ہاں جے تو ایڈیاں ہی غیرتاں والا ہے جے تو اینیاں ہی حیاواں والا ہے اے جڑے گل وچ کپڑے پائے نہیں اے بھی تے میری کمائی دینے لیا اے بھی کپڑے بھی اتار کے دے جائے تے جناب عبدالعزا کہن لگے چاچا اے والا کادا تانا مارے آئی میں نبی تو سارا کچھ قربان کر سکنا وہاں مینوں تیرے اینا کپڑیاں دی بھی لوڑ کوئی نہیں انج کپڑے اتارے تے چاچے دے سامنے سٹ دیتے نے انج جناب رات دیاں تاریکیاں نے جناب عبدالعزا تو چل پیندے نے دل دے اندر آمینہ دے لال دی محبت پاک پیغمبر دا پیار لے کے چل پیندے نے اے دائی تا نام ہے کل انکان آباؤکم و ابناؤکم نہ اینا نے اپنے جناب ماپیاں دی پرواہ کیتی ہے نہ بیٹے تے بیٹیاں دی پرواہ کیتی ہے نہ مال دی پرواہ کیتی ہے بس ایک کوئی بات سوچی ہے دل و دماغ اندر یار اے جڑا دنیا دا مال ہے اے تے دنیا تے ہی رہ جانا ہے اے دنیا دے 4 دن دی عیش و آرام نو میں نبی دی محبتوں قربان کر کے جا رہا نے انج چل دیاں دل دے اندر خیال آؤندہ ہے اوے عبدالعزا ماما دے دل بڑے نرم ہوندے نے اے ماما اولاداں دے دکھ برداشت نہیں کر سکدیاں میں جا کیوں نہ ہوئے ماں دے دروازے تے جاواں واہ نبی دیو غلاموں تساں نہ مال دی پرواہ کیتی ہے نہ تساں جائیداد دی پرواہ کیتی ہے نہ زن و فرزند دی پرواہ کیتی ہے بس دل دے اندر محبت مصطفیٰ نو کر دے دیتا ہے جگہ دے دیتی ہے پھر ساری کائنات دیاں چیزاں نو آمنہ دے لال دی محبتوں قربان کر دیتا ہے جا کے ماں دا دروازہ کھڑکھٹان دینے ادھی کو رات دا ٹائم میں ماں صدقے واریاں جان لگ پیندی ہے تسی جان دے ہو نا اینا ماما دے دل رب نے بڑے نرم بنائے نے اے ماما اولاداں دے دکھ کدوں برداشت کر دیا نے ماما پتران دے غم تے پریشانیاں والا کدوں برداشت کر دیا نے اے ماما تے اپنیاں اولاداں اپنیاں بیٹیاں دے بخار نو بھی برداشت نہیں کر دیا ماں صدقے واریاں جان لگ پیندی ہے آندی ہے ماں صدقے جائے بیٹا ادھی رات ویلے امی دیاں کادیاں لوڑاں پہ گئیاں سن ماں وارے جائے بیٹا ادھی رات ویلے کیویں امی دے دروازے تے آنا ہویا ہے تے جناب عبدالعزا کہن لگے امی مینوں چاچے نے گھروں کٹ دیتا ہے میرے تن دے کپڑے بھی اتروا لے تے ماں کہن لگی بیٹا چاچے نال کوئی جھگڑا ہو گیا ہے چاچے نال کوئی لڑائی ہو گئی ہے کہن لگے امی کوئی جھگڑا نہیں کوئی لڑائی نہیں ایک کوئی جھگڑے دی بنیاد بن گئی ہے او کیڑی بنیاد بنی ہے کہن لگے امی میں آپ دے دل دے اندر
آمینہ دے لال دی محبت نو بسا بیٹھا میں آپ دے دل دے اندر آمینہ دے لال دے پیار نو جگہ دے دیتی ہے میں دلوں بجانوں آمینہ دے لال نال پیار کرنا امی اے جھگڑے دی بنیاد بن گئی ہے اے ہنے جڑی ماں صدقے واریاں ہون ڈئی ہے جدو نبی پاک دا نا سنیا تے ماں پتہ کی آندی ہے عبدالعزا جے اگر او در جا رہے ہیں تے پھر میرے بھوئے تے لینی کی آئے ہیں عبدالعزا پھر ادھر کی کرنا ہے جا چلا جا جی دے نال محبت کرنا ہے تے جناب عبدالعزا کہن لگے امی میں کوئی جائیداد دا حق منگن تے نہیں آیا امی میں تیرے کولوں کوئی مکان دا حصہ لین تے نہیں آیا امی میں تیرے کولوں کوئی پیسیاں ٹکیاں دا سوال تے نہیں لے کے آیا امی کوئی پھٹیا پرانا مینوں لباس ہی دے دے جیڑا کم از کم میں اپنے زیب تن کر کے آمینہ دے لال دی زیارت کر سکا ماں نے غصے دی حالت دے اندر ایک پھٹیا پرانا جیا ٹاٹ پکڑے ہے انج دروازے دی اوڑ وچوں بار سٹ دین دی ہے کہن لگی عبدالعزا پتر جے ادھر جا رہے ہیں میں تیری شکل بھی نہیں ویکھنا چاندی میں تیرا چہرہ بھی نہیں ویکھنا چاندی جناب عبدالعزا نے اے جناب ٹاٹ پکڑے ہے اے ادھے دا تیمت بنا لے ہے ادھا باقی جسم تے لپیٹ دینے تے سدھا جناب مسجد نبوی دے اندر پہنچ جان دینے ادھروں فجر دا وقت ہویا ہے میرے تے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر تشریف لے کے آؤندے نے آپ فرماندے نے من انتا تو کونے کتھوں آئے ہے تے اپنا تعارف تے کروانا ہے جناب عبدالعزا میرے پاک پیغمبر دے سامنے کھڑے نے اپنی ہڈ بیتی جناب عبدالعزا سناندے نے پہ کہندے نے سونیا میں تواڈی محبت اپنے دل دے اندر رکھنا وائے میں آپ دے دل دے اندر تواڈا پیار رکھنا وائے سونیا میرے چاچے نے انج دا میرے نال سلوک کیتا ہے میری امی نے میرے نال انج دا سلوک کیتا ہے تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آپ فرماندے نے عبدالعزا آج دے بعد عبدالعزا نہیں محمد عبداللہ بن چکے ہیں آج دے بعد عبدالعزا نہیں محمد عبداللہ بن چکے آئے اوے عبداللہ گل سن لے تو سارا کچھ چھڑ کے آئے نہ مال دی پرواہ کیتی آئے نہ جائیداد دی پرواہ کیتی آئے اے ہر چیز نو تو چھڑ کے آئے دل دے اندر میری محبت میرا پیار لے کے آئے تے سمجھ لے کائنات دی ہر چیز نو ہر دولت نو آج ہی حاصل کر کے آئے میرے پاک پیغمبر دے صحابہ نے ان آیات دی تفسیر بن کے دکھایا ہے اور ایک ہوئی جناب عبداللہ ایک دن نہ قرآن دی تلاوت کر رہے ہیں ذرا اونچی آواز اندر جناب عمر رضی اللہ تعالی عنہ آئے تھوڑا جنا غصے نال بولے عبداللہ اولی قرآن پڑھ لیا کر اے نہ اونچی قرآن پہ پڑھنا ہے تے نبی پاک نو پتا چلیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے میرے پاک پیغمبر نے جناب عمر نو بلا لیا آپ فرماندے نے عمر یار عبداللہ نو نہ کچھ آکھیا کر تینوں پتہ نہیں عبداللہ کائنات دی ہر چیز نو میری محبت دے اندر چھڑ کے ایتھے آگے بہ گیا ہے عبداللہ نو کچھ نہ آکھیا کر سونیو اے دائی تے نام کل انکان آباؤکم و ابناؤکم ایک پاسے جناب باپ ماں باپ ایک پاسے اولاد بیٹے بیٹیاں ایک پاسے بیویاں ایک پاسے برادری قبیلہ تے تجارت تے مال اے نبی دے صحابہ
صحابہ نے مال دی پرواہ نہیں کیتی، انہاں نے دل دے اندر محبت کیتی ہے تے محمد مصطفیٰ نال کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ واہ نبی دیو دیوانے ہو، واہ نبی دیو پروانے ہو، نبی دیو غلام ہو، تسا نبی پاک دے نال محبت دے انتہا کر دیتی ہے، پھر دنیا دے مالو ملال دی پرواہ نہیں کیتی، اے پہنا تے پراواں دی پرواہ نہیں کیتی۔ اج میں اور تسی بھی کہنے ہیں سانو نبی پاک نال بڑی محبت ہے، سانو نبی پاک نال بڑا پیار ہے، تے خوشی دا موقع ہوئے تے پتہ لگ جاندہ ہے کننا کو پیار ہے۔ صفے اول دا نمازی داڑھی سنت دے مطابق شلوار گٹیا تو اوپر لوکاں نو دعوت دیندہ نماز دی ہے، لوکاں نو دعوت دیندہ دین دی، پتر دی شادی ہے تے گھر ہر او کام ہو رہا جڑا سنت دے خلاف، انج ہوندا ہے کہ نہیں؟ انج ہوندا ہے نا، ہر او کام ہو رہا ہے جڑا نبی دی سنت دے خلاف ہے، ٹول بھی واج رہا ہے، توتیاں واجے بھی چل رہے نے، پٹاخے تے شرلیاں، تے کسی نے کہہ دیتا حاجی صاحب کی ہو گیا جے نبی دی سنت دے خلاف؟ او ویکھو جی ہن جڑا میرا پتر ہے نا او دی پھپھی ناراض ہوندی ہے، او دی ماسی ناراض ہوندی ہے، او دا جناب چاچا ناراض ہوندا ہے، وہی ہوندے نے جڑے ہون ناراض جان جہنم نو، اے ناراض ہوندے نے ہو جان، نہیں ناراض ہونا چاہیے تے آمنہ دے لال محمد مصطفیٰ نو نہیں ہونا چاہیے۔ میری تہاڈی محبت اینی کر دے ہو نا نبی پاک نال محبت؟ ہاتھ کھڑا کرو جنہوں جنہوں نبی پاک نال سچی محبت ہے، کڈو یار وچوں باہر چادراں دے ہاتھ باہر کڈ لو، ماشاءاللہ سارے نو محبت ہے، اتنا ہی رکھو یار ہاتھ، سارے نو ہی ہے محبت نبی پاک نال، آپ دے چہرے تے پھیرو ہاں ماشاءاللہ ماشاءاللہ۔ میرے بھائیو ساڈی محبت ساڈا پیار اینا کو ہے، اللہ اکبر اللہ، بس نعریاں دی حد تک ساڈی محبت رہ گئی، نبی تو قربان جانے ہیں، نبی تو صدقے جانے ہیں، تے منن دی واری کرانو جانے ہیں۔ شیخ صاحب نے فرمایا کہ نبی دی ختم نبوت واسطے جان دیو گے؟ سارے نے کہا جی انشاءاللہ، انہوں نے کہا نکلنا پیا نکلو گے؟ تو چند بندے بولے نے، وہ بھی میرا خیال ہے مولوی بولے نے، انشاءاللہ جی نال توڑے۔ اللہ سانو بھی صحابہ جیسی نبی پاک نال محبت نصیب فرمائے، اللہ اکبر۔ نہیں پرواہ کی تھی کسے چیز دی، کیا وہ انسان نہیں سن؟ وہ ساڑھے رنگے انسان سن، لیکن انہوں نے محبت کی تھی ہے، دلوں بجانوں کی تھی ہے، پھر کائنات دی ہر چیز نو ٹھکرا دیتا ہے، دل دے اندر محبت رکھی ہے، پیار رکھے ہے تے محمد مصطفیٰ دا رکھے ہے صلی اللہ علیہ وسلم۔ ایک دن نا حضرت ابو بکر صدیق رضی اللہ اچھی کہو رضی اللہ تعالی عنہ، کون جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، جنہ دی عظمت اور جنہ دا مقام اور شان اتنی زیادہ، نبی پاک فرمان دینے اے عرشاں دے یا مالکا میرے تے جننے جننے کوئی احسان کیتا سی او دے احسان دا بدلہ میں دنیا تے ہی جھکا دیتا ہے، لیکن ابو بکر دے تیرے نبی تے احسان اینے نے تیرا نبی بھی احسان دا بدلہ نہیں جھکا سکدا، ابو بکر صدیق دے احسانات دا بدلہ جھکائے گا، کل قیامت والے دن عرش والا رب بھی جھکائے گا۔ او جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، کون جناب ابو بکر صدیق نے جنہ دے بارے میں محبت دا اظہار کرنا چاہنا وا، محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں، اچھی کہہ لو
محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق اے پائی لیاقت والا محلہ نہیں پیا بولدا یہ آپ ہی ٹیک لا کے بیٹھے نے تے اینا دے نال دے کتھوں بولنا ہے لے بھی ان توڑا مقابلہ ہون لگا ہے ہون پتہ چلے گا کہ ابو بکر صدیق نال نبی پاک نال ایدر لا محلہ زیادہ محبت کردہ ہے یا ایدر لا کردہ ہے پہلے اینا بولنا ہے پھر اینا بولنا ہے محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں ماشاءاللہ ماشاءاللہ ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق تک ونج دربار دا ستا کول وخیندا ہائے محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل جانا رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل جانا ہو سکول محل دلدار دا دوری مول نہ سیندا ہاں محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں اللہ اکبر قیامت دا دن ہوئے گا تے اللہ دی طرفوں اعلان ہوئے گا کی اعلان ہوئے گا نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو اچھی کہہ لو جنو جنو ابو بکر صدیق نال پیارے جنو جنو نبی پاک نال پیارے اچھی کہہ لو سبحان اللہ نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو کیوں ریا دین تو سب کچھ واردہ اج قرض لہندہ ہاں محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر تشریف فرمانے تے بیٹا عبد الرحمن جیڑا ہے انہیں نواں نواں کلمہ پڑھے ہے تے اپنے ابو جان دے کول بیٹھے نے توجہ کرنا ہے میں بات نو ختم کرن لگا مکان لگا وائے تے جناب عبد الرحمن جناب ابو بکر صدیق دے لختے جگر بیٹے کہن لگے ابو جی فلاں جنگ دے اندر تسی میری تلوار دے اندر دے تھلے بار بار آؤندے سو لیکن میں تو آنو اپنا ابو سمجھ کے معاف کر دیندہ رہے آئے میرے دل دے اندر اے بات آ جاندی سی تسی میرے ابو ہوئے میں تو آنو معاف کر دیندہ رہے آئے جناب ابو بکر صدیق دی محبت دیکھنا جناب ابو بکر صدیق دا پیار دیکھے آجے جناب ابو بکر صدیق کہن لگے میرے بیٹے تو تے میں نو اپنا ابو سمجھ کے معاف کر دیندہ رہا چھڑ دیندہ رہا اے میرے بیٹے اگر تو میری تلوار تھلے ایک دفعہ بھی آ جاندہ ہے پتر عبد الرحمن میں تینو آفدہ پتر سمجھ کے معاف نہیں سی کرنا ہے بلکہ تینو آفدے نبی دا دشمن سمجھ کے میں تیری گردن تو نو تن تو جدا کر کے رکھ دینا سی اے دائی نام کل ان کا نا آباؤ
آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ انہاں صحابہ نے نہ مال دی پرواہ کیتی ہے نہ ماں باپ دی پرواہ کیتی ہے، نبی پاک دے مقابلے تے دنیا دی کسے چیز نو سامنے مقابلے تے آئی ہے، اپنے جوتے دی نوک تے سمجھیا ہے اور نبی پاک دی محبت نو سینے نہ لگایا ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ منو تے تہانو بھی نبی پاک دی سچی اور سچی محبت نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔